اپنے صاحبزادے نو کہندے یا بنی لا تشرک باللہ، میرا پتر اللہ دے نال کسے نو شریک نہ کریں۔ ابا جی کیوں؟ فرمایا ان الشرک لظلم عظیم، اے شرک صرف ظلم ہی نہیں بلکہ ظلم عظیم، ظلم عظیم، اس دے نال دا ظلم کوئی نہیں، ایڈا وڈا ظلم ہے، ایڈا وڈا ظلم ہے، ایڈا وڈا ظلم ہے۔ اللہ اللہ کہ اس دے نال دا ہور ظلم، ان الشرک لظلم عظیم۔ اللہ نے قرآن دے اندر فرمایا ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون، جڑے لوگ ایمان لے آئے، کلمہ پڑھیا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ، پھر اس تو بعد اپنے ایمان دے نال ظلم دی ملاوٹ نہ کیتی، فرمایا انہاں واسطے اسی امن دی ضمانت بھی دینے ہاں، انہاں دے ہدایت یافتہ ہون دی سند بھی اسی دینے ہاں۔ کوئی ہدایت یافتہ تے امن والے لوگ نے۔ صحابہ پریشان ہو گئے، کہنے لگے یا رسول اللہ کیڑا بندہ ہے ساڈے وچوں جڑا گناہ نہ کرے تے گناہ نو بھی ظلم کیا جاندا ہے، تے یا رسول اللہ کیڑا بندہ ہے ساڈے وچوں جڑا گناہ نہ کردا ہوئے، اس دے کول کوئی کمیاں کتائیاں نہ ہون، تے یا رسول اللہ وت اسی تے مارے گئے۔ اللہ نے قرآن دے اندر فرمایا ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون، جنہ کلمہ پڑھیا پھر کلمہ پڑھن تو بعد اپنے ایمان دے نال ظلم دی ملاوٹ نہ ہون دیتی، او ہدایت یافتہ بھی امن والے بھی، تے یا رسول اللہ وت اسی تے ہدایت یافتہ بھی نہ ہوئے تے پھر اسی تے امن والے بھی نہ ہوئے، کیونکہ ساڈے کولوں تے کوئی نہ کوئی کمی کتائی ہو جاندی ہے، بھولاں چکیاں ہو جاندیاں، اللہ اللہ گناہ ہو جاندے، نکے ہون یا وڈے ہون گناہ تے ہو جاندے، اللہ اللہ۔ تے یا رسول اللہ اس آیت نے تے سانو پریشان کر چھڑیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اس آیت نو دوسری آیت دے نال ملاؤ تاں گل سمجھ آنی ہے۔ پھر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس ظلم تو مراد صرف اے دوسرے بد عملی والے گناہ تے ظلم نہیں، بلکہ اس ظلم تو مراد شرک والا ظلم ہے۔ او پڑھو نہ لقمان حکیم دیاں نصیحتاں جڑیاں اس نے اپنے پتر نو کیتیاں، یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم، میرا پتر اللہ دے نال شرک نہ پیا کریں، کسے نو شریک نہ پیا بناویں، اے اللہ دے نال کہے نو شریک بنانا اے ظلم ہے، صرف ظلم ہی نہیں بلکہ ظلم عظیم ہے۔ اللہ اللہ تاں جا کے صحابہ نو اطمینانت ہوئی ہے، تے اللہ نے فرمایا حضرت لقمان حکیم دی وصیت ذکر کر دیا ہویا، فرمایا لقمان حکیم اپنے بیٹے نو وصیت کر رہے ہیں یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم، اللہ دے نال شرک نہیں کرنا۔ تیرے میرے واسطے اے سبق آ گیا جو اپنی اولاد نو سب تو پہلا سبق پڑھانا ہے جو اللہ دے نال شرک، اسے واسطے تے اللہ نے قرآن دے اندر حضرت لقمان حکیم دی نصیحت نو ذکر کیتا ہے نا کہ تسی بھی اپنی اولاد نو توحید والے رستے تے لانا ہے، تسی بھی اپنی اولاد نو نصیحتاں کرنیاں، اللہ اللہ ہور دنیا دی نصیحت نہیں، ہور کوئی نصیحت نہیں بلکہ اللہ دے حق دی نصیحت کرنی ہے جڑی حضرت لقمان حکیم نے اپنے پتر نو نصیحت کیتی ہے، یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ اللہ اللہ او میرا بھائی میں تے تو اپنی اولاد دی دنیا دے مستقبل دا سوچنے ہاں کہ ساڈی اولاد دا دنیا دا مستقبل بن جائے، کمان والا بن جائے، اے دے کول دولت آ جائے، اے دے کول انج ہو جائے، کوٹھیاں دیاں ہو جان، محل بن جان، زمیناں بن جان۔ کدھر گیا آواز والا؟ اجے بھی آواز زیادہ ہے، آواز زیادہ ہے نا؟ ٹھیک ہے، میں تے نہ پہ سر نو درد نہ کدھر شروع ہو جائے، سمجھ آ رہی؟ آکھو سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔
سانو تے دنیا دی فکر ہوندی ہے کہ ساڈے پتراں دی دنیا بن جائے، 4 مرلے بن جان، کوٹھی چنگی بن جائے، محل چنگا بن جائے، دے کول پیسے ہون، گڈی ہووے، سونی جا دے اُتے شادی ہو جائے، اللہ اللہ ہٹو بچو دا شور ہووے۔ نا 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 نا، اے ساریاں چیزاں دنیا دے اُتے رہ جانیاں، آخرت دے اندر کم نہیں آنیاں۔ جیڑی آخرت دے اندر کم آنی ہے، بندے دا عقیدہ تے عمل کم آنے۔ سب تو پہلے عقیدہ، حضرت لقمان حکیم اپنے پتر نو عقیدے دیاں گلاں سمجھان دے، فرمایا یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ تینوں تے منوں بھی چاہیے سب تو پہلے اپنی اولاد نو عقیدے دیاں گلاں سمجھائیے، انہاں دا عقیدہ درست کریے۔ کیوں؟ اس واسطے جے عقیدہ درست ہویا تے خدا دی قسم کل قیامت دن نجات ہونی آ، جے عقیدہ درست نہ ہویا تے قیامت دن نجات نہیں ہو سکتی، نہیں ہو سکتی، نہیں ہو سکتی۔ جے اگر عقیدہ درست ہویا تے نجات ہونی ہے، کلمہ ہویا، ایمان ہویا، عقیدہ درست ہویا، نجات ہوئے گی۔ جے اگر عقیدہ درست نہ ہویا تے کسے صورت بھی نجات، بھاویں پیغمبر دا باپ کیوں نہ ہوئے، بھاویں پیغمبر دا چاچا کیوں نہ ہوئے، بھاویں پیغمبر دی گھر والی کیوں نہ ہوئے، بھاویں پیغمبر دا پتر کیوں